پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی صفاقاں دے ہاتھوں موت اور تباہی دا رقص جاری ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ پچھلے 75 سالاں دے بے گناہ کشمیریاں دا خون مسلسل ڈولیا جا رہا ہے۔ لوکاں دی زندگیاں ظالم بھارتی فوجیاں دے مکرم دے تے چھوڑی ہوئی ہے۔ سری نگر اور پلوامہ اضلاع وچ اور 4 کشمیری بھارتی گولیاں دا نشانہ بنے ہیں۔ آرٹیکل 370 دی منسوخی دے بعد تھے مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزی خطرناک حد تک بد گئی ہیں۔ بھارت سن مقبوضہ جموں کشمیر وچ عوام کو زندگی دے حق سمیت تمام بنیادی حقوق تھے محروم کر دیتا ہے۔ بھارتی فوجی کشمیری عوام کو ہر دیہڑے قتل، تشدد اور گرفتار کر رہے ہیں۔ انسانی حقوق تے عالمی ادارے پہلا ہی مقبوضہ جموں کشمیر وچ نسل کشی دے پوری دنیا کو خبردار کر چکے ہیں۔ 5 مئی تھی ہون تک بھارتی درنداں دے ہاتھوں 10 کشمیری جام شہادت نوش کر گئے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ جنوری 1989 تے کین کے ہون تک بھارتی فوجیاں دے ہاتھوں 96,022 تے زیادہ کشمیری شہید ہوئے ہیں۔ مودی دے بھارت سن کشمیری عوام دے اتے ظلم و بربریت تے تمام استحصال دے ریکارڈ توڑ کے دیں۔ مقبوضہ کشمیر وچ بی جے پی دی قیادت وچ بھارتی حکومت دی بربریت دی حالیہ انسانی تاریخ وچ کسی قسم دی کوئی مثال نہیں ملتی۔ تحریک آزادی دے نڈر اور بے باک رہنما محمد یاسین ملک کو بدنام زمانہ NIA عدلیہ دی طرف تے عمر قید دی سزا کو کشمیری عوام دے نال پوری دنیا دے انصاف پسنداں سن ٹھکرا دیتا ہے۔ پولیس سن نہ صرف اس ظالمانہ سزا دے خلاف احتجاج کرنے والے معصومہ سری نگر تھے 10 نوجوانوں کو گرفتار کیتا ہے، بلکہ جامع مسجد سری نگر کو بند کر کے عوام کو نماز جمعہ پڑھنے تھی بھی روکیا گیا۔ اس کے علاوہ پورے مقبوضہ کشمیر وچ نوجوانوں دی گرفتاری دا سلسلہ جاری ہے۔ بھارت تے ہاتھوں ہر قتل کشمیری عوام دی حق خود ارادیت دی جدوجہد وچ نوئی طاقت پیدا کر رہا ہے۔ مقبوضہ کشمیر وچ جاری قتل عام عالمی ضمیر دے دروازے دے اتے ایک دستک ہے۔ اقوام متحدہ دا فرض بنتا ہے کہ وہ کشمیریوں کو اس ظلم دے چھڑانے دے واسطے اپنا کردار ادا کرے۔